تند ہواواں کولوں وی نہیں ٹٹیا مان چراغاں دا۔ ہاں۔ تند ہواواں کولوں وی نہیں ٹٹیا مان چراغاں دا، میریاں ہتھاں ہون نہ دتا کوئی نقصان چراغاں دا۔ کیا بات ہے۔ واہ۔ تند ہواواں کولوں وی نہیں ٹٹیا مان چراغاں دا، میریاں ہتھاں ہون نہ دتا کوئی نقصان چراغاں دا۔ اور تیری لاٹ دی برکت پاروں آقا ہر تھاں چانن اے۔ ہائے۔ تیری لاٹ دی برکت پاروں آقا ہر تھاں چانن اے۔ تینوں لکھ سلامی ساڈی، واہ سلطان چراغاں دا۔ سبحان اللہ۔ تینوں لکھ سلامی ساڈی، واہ سلطان چراغاں دا۔ اور ہن تے تھوڑی مٹی لے کے ہتھیں آپ بنا لینا۔ ہاں۔ ہن تے تھوڑی مٹی لے کے ہتھیں آپ بنا لینا، اکو واری ول سی دسیا اماں جان چراغاں دا۔ کیا بات، کیا بات۔ ہن تے تھوڑی مٹی لے کے ہتھیں آپ بنا لینا، اکو واری ول سی دسیا اماں جان چراغاں دا۔ تے اپنی ذات دے جوہر پاروں رستے روشن کیتے نیں۔ اپنی ذات دے جوہر پاروں رستے روشن کیتے نیں، نھیریاں وچ وی چکیا نہیں میں احسان چراغاں دا۔ ہائے، کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ اپنی ذات دے جوہر پاروں رستے روشن کیتے نیں۔ نھیریاں وچ وی چکیا نہیں میں احسان چراغاں دا۔ تے اک درویش دے پیراں والی تھاں توں مٹی پٹی تے۔ ہائے، واہ، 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 کیا اک درویش دے پیراں والی تھاں توں مٹی پٹی تے کئی انھیاں لئی ہویا پیدا کیا امکان چراغاں دا۔ ہائے، کیا کہنے، واہ، واہ، واہ۔ اک درویش دے پیراں والی تھاں توں مٹی پٹی تے کئی انھیاں لئی ہویا پیدا کیا امکان چراغاں دا۔ اوئے توں نھیرے دا پلیا ہویا، قدر کی جانے دیوے دی۔ ہائے، واہ، واہ، واہ۔ قدر کی جانے۔ توں نھیرے دا پلیا ہویا، قدر کی جانے دیوے دی۔ اوئے میں آں اکھیاں دے کے بھریا جس تاوان چراغاں دا۔ ہائے، تاوان چراغاں دا۔ کیا بات۔ میں آں اکھیاں دے کے بھریا جس تاوان چراغاں دا۔ اور راتیں محفل دے وچ احمد گھنڈ کی ہٹیا مکھڑے توں۔ ہائے، واہ، واہ۔ راتیں محفل دے وچ احمد گھنڈ کی ہٹیا مکھڑے توں۔ توبہ، اینا چانن ہویا، ٹٹیا مان چراغاں دا۔ ہائے، کیا کہنا۔ راتیں محفل دے وچ احمد گھنڈ کی ہٹیا مکھڑے توں۔ توبہ، اینا چانن ہویا، ٹٹیا مان چراغاں دا۔ میرے ہتھاں ہون نہ دتا کوئی نقصان چراغاں دا۔ ہائے، کیا کہنا۔